کی میں دساں کنی اچھی شان سب کتاباں تو افضل قرآن ساڈا ہر تھاں اے ہوئی اعلان مہد العالی دا ہر تھاں اے ہوئی اعلان سب کتاباں تو افضل قرآن اللہ اللہ تے جیڑا قرآن دے نیڑے آوے او دا سیدھائی جنتانو جاوے میرا آقا بھی فرماوے رب عزتاوی اسنو عطاوے میرا آقا بھی فرماوے رب عزتاوی اسنو عطاوے ہووے قرآن وچ جس دی جانے سب کتاباں تو افضل قرآن اللہ اللہ تے گل سننے والی جیڑا قرآن طالب علم بھی توجہ کر جیڑا قرآن جنہ پڑھے گا جیڑا قرآن جنہ پڑھے گا انہیں جنت دے درجے چڑھے گا انہیں جنت دے درجے چڑھے گا جیڑا حافظ قرآن پڑھے سی جیڑا حافظ قرآن پڑھے سی او سی خدا دا مہمان